بسم اللہ الرحمن الرحیم. سامعین حضرات، میری جے تک آواز وینی پی ہے، میں سب تو پہلے اپنا تھوڑا جہا تعارف کرا دیا کہ میرا نام ہے مختار حسین مخلص، اور اسا اج کٹھے تھی پہ جھوک ٹی وی سے رضوان کلندری صاحب کو ساری خوش قسمتی ہے. اسا اپنی سریکی دی چھت لے کٹھے تھے بیٹھے ہیں، اور میں روز انہوں کا کوئی نہ کوئی پروگرام کہ ویلے واٹس ایپ پہ پہ آدھے، کہ ویلے آن ایئر تھے پہ آدھے، اور انہیں بھرپور سریکی دی خدمت کی ہے. اور جڑے لوگ سریکی دے پسندیدہ ہیں یا کھل کے خدمت کرنے پہن، رضوان کلندری صاحب دا انہاں لوگ شمار تھی دے، اور اساں اپریشیٹ کریں دے انہوں کو کہ انہوں نے اپنی ماں بولی زبان کی تے اپنی زندگی وقف کر دیتی ہے. اپنا ایک اسٹوڈیو بنائے ہوئے آئے گئے مہمان دا آدر بھی کریں دیں، نال ایک بڑا نہ رکھو، چھوٹا جہا ادارہ چلائی تا پے نا اساں انہیں دے تھوڑائے تھے. اور ساری خوش قسمتی ہے سارے نال بابا سریکی نواب خادم حسین مخفی صاحب تشریف رکھ دیں. انہیں نال گال مہار بھی کرے سوں، انہیں دی سونی سونی شاعری بھی سن سوں، اور نال خوش قسمتی ہے کہ سن سوجل بخاری صاحب بھی تشریف رکھ دیں، انہیں نال بھی گال مہار کرے سوں، انہیں کو بھی کلام سن سوں. جی بابا جی، کیا حال ہے تمہارا سرکار؟ کیا محسوس کریں پہ ہوئی تھا سی؟ جی ماشاء اللہ بڑی خوشی پہ تھی ایسے بخاری صاحب دے کولو آ کے انہاں دا اساں بھی دیکھتے رہے میں پروگرام. ماشاء اللہ انہاں دا جذبہ جوان ہے ماشاء اللہ، اور اللہ انہاں کو زیادہ اس طرح دے ترقی دے. سی خادم حسین مخفی صاحب جناب کو بابا سریکی عادل صاحب کو خوشی تھی ہے، اساں بھی خوش تھی ایک گال سن کے. بابا جی تو کتنے عرصے تو شہری کرنے پہ ہو؟ کتنا عرصہ تھی گیا بابا جی؟ جی صحیح تقریباً ادھی صدی دا سلسلہ ہے، صحیح ادھی صدی دا سلسلہ ہے. اچھا تا والتا سر صاحب کو اجازت دو اسا تو ایک گولڈن جوبلی مناؤں. جی اگر تھوڑی اجازت ہو تو کہیں گولڈن جوبلی دے حوالے نال جناب دی گولڈن جوبلی منائی ونجے، ایک اچھا پروگرام انعقاد کیتا ونجے اور جناب کو اپریشیٹ کیتا ونجے، بڑی خوشی تھی ہے. اچھا تساں انہیں سب کو تھوڑی تکلیف کرو سو کہ جناب دی جتنی تصانیف ہیں اور تساں تو ہر صنف لکھے اور ڈھیر سارا تھوڑے کتابیں اور چون کتابیں سرکار جی میں کرنی بھرنی ہے، لکھا چوکا ہے، مثنوی ہوئے، قطع ہوئے، ربائی ہوئے، ڈوڑا ہوئے، غزل ہوئے، نظم ہوئے، جناب کو عبور حاصل ہے. تساں اپنے کتابیں دا مختصر تعارف کروے سو. جی جی میری پہلی کتاب اجا تو رشدہ ہے. اچھا اجا تو ڈوڑھاں دی کتاب دلنور صاحب چھاپی ہے. ول گھبکار کتاب ٹھیک ہے سی، اور 120 صفحے دی ہے. جی ول ایک ناتیہ ہے، یہ سب تو ساڈا کرم ہے آقا. جی تو چوتھے نمبر تے ول میں چھاپی ہے سیف الملوک، داستان سیف الملوک، ٹھیک ہے. یہ 1996 چھپی ہے. اس دے بعد ول 2015 وچ دینی شعری ادب دے اوتے ہے پیا کھچا وٹا ہوندا نا ہے، مجموعہ حمد و نعت ہے. اور اس دے بعد غزلاں دی کتاب ہے گوجھی پوچھی. اچھا سی. اس دے بعد کتاب میری ہے جناب کرنے بھرنے جڑی منظوم اکھان جندے وچ اکھانا کو منظوم کتم اور اون دے لوک دانش ساری. اس دے بعد ول ایک کتاب میری لکھا چوکھا 2018 میں آئی ہے. اس دے بعد ول ہن میری کتاب آئی ہے لکھینا کلام. اچھا ان دے وچ فارسی تے گرا بند شاعری بھی ہے تے سلام تے حمد نعت سارے ان دے. یہ جڑی تھوڑی زیر طبع اور یہ چھپتی پی کتاب انہاں کیا نام ہے سائیں؟ ان دا کتاب ہے میں سٹھنا. اچھا سی. جی اچھا یہ تساں مثنوی. اچھا ٹھیک ہے. اچھا بابا جی یہ دسو کہ تساں نے فرمایا جو یہ کتاب اکھان تے ہے. جی جی اکھان تو کیا مراد ہے؟ ذرا ساری آنے والی نسل کو ذرا دسا دے سو اکھان تو کیا مراد ہے؟ اکھان تو ہے نا اردو تے کو ضرب الامثال آکھدن. ضرب البس ٹھیک ہے. ٹھیک ہے نا سرائے ان کو اکھان آکھدن. ان دا میں تعارف بھی کر دیواں میں جی بسم اللہ. ٹھیک ہے لکھیا جی جی جو کریم رب دے عظیم نا تو ایک کتاب کرنے بھرنے سے. واہ واہ بہت اچھا. یہ سارے اکھانوں تے مشتمل ہے. جی میرے سامعین حضرات جڑے بھی پروگرام دے پیو اے گنو بابا دی بابا سریکی اسے کوئی میں نہیں آدھے انہیں دی محنت دی وجہ کو لا دے. اور اگر اسے کو بابا ہی آنکھوں تو انہیں دا اخلاق، انہیں دا پیار، انہیں دا کردار وہ بہت اچھا ہے. سب پتران دی کار سمجھ دیں، چھوٹے براواں دی کار سمجھ دیں، دوستان دی کار سمجھ دیں، اور انہاں دا اخلاق بہت اچھا ہے. اور یہ جہان تے انسان بھی وہ اچھا ہے جن دا اخلاق اچھا ہوئے. صحیح. بسم اللہ. اکھان دے بارے کو سر سینے پہ آوے. جی جی اکھان دے بارے میں اپنا میری اصول ہے کہ میں اپنے جڑے بھی تصنیف ہوئے ان دے وچ میں پہلی گال
یا موری اکھر یا پیش لفظ یا او میں منظوم لکھنا بسم اللہ اندر میں سارا احاطہ کیتے جی جی میں لکھا ہے جو کریم رب دے عظیم نا تو شروع کریندا ہاں گال پہلی اچھا اے گال میں دی تسا عزیزو سڑو توجہ دے نال پہلی خدا دی مخلوق ہیں سبھے پر نصیب ہر دا جدا جدا ہے کوئی ہے زردار کوئی مفلس کوئی شہنشاہ کوئی گدا ہے لکھو جی ہیں لوگ سارے کہنی کوئی ہے عالم کوئی ہے جاہل کوئی ہے داتا کوئی ہے منگتا کوئی ہے داتا کوئی ہے منگتا کوئی کماؤ کوئی ہے کاہل کوئی برا کوئی خدا رسیدہ شریف تے نیک برگزیدہ خدا دی تقسیم ہے نرالی کوئی ہے مسرور کوئی رمجیدہ اسا اورو ہی دے لوگ حصے ہے مدتاں تو جڑی پیاسی جتھا خوشی دا نشان کہنی جتھا ہے غربت اتے اداسی مگر قدر دان ہن ادب دے اصحاب سب حکمراں عباسی ملی وراثت دے وچ ہے میں کو سخن وری تے ادب شناسی کرندا ہاں شاعری سرکی پیاری مٹھڑی زبان دے وچ مقام ادبی بلند ایندا میں کرنا چاہندا جہان دے واہ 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 اکھان دے متعلق ہے کہ جو اکھان سونے دے کھان ہوندے اے گال سارا جہان آدے واہ واہ اکھان سونے دے کھان ہوندے اے گال سارا جہان آدے جہان سارا غلط نہیں آتا اے گال میرا ایمان ہے بہت اچھے بہت اچھے اکھان سونے دکھان ہوندے اے گال سارا جہان آدے جہان سارا غلط نہیں آتا اے گال میرا ایمان آدے اکھان ایویں نہیں بنویندا کوئی اکھان ہر دی سنان ہے کہیں کہانی وہانے دا بس نچوڑ ہوندا اکھان ہے اکھان ورتیں دے شاعری وچ جو ہوندا ہے با کمال شاعر اکھان ورتا تے شاعری کو بنیندا ہے لازوال شاعر لکھیں دے ہیں ڈھیر گالیں شاعر اثر کریں دی ہے کوئی کوئی سچ ہے پیندی تا ہر کوئی ہے مگر ٹھمکیں دی کوئی بالکل کھان سر پہنا ہر کوئی ہے ٹھمکیں دا کوئی کوئی لکھیں دے ہیں ڈھیر گالیں شاعر اثر کریں دی ہے کوئی کوئی سچ ہے پیندی تا ہر کوئی ہے مگر ٹھمکیں دی کوئی کوئی اکھان منظوم کیتے ہیں میں میرا شاہکار ہے نرالا ادب دے گلشن دے وچ سرکی دا کر دیتے حسن میں دبالا کلام میں دے وچ کریں دن اکھان حکمے دی ترجمانی کریں دے تصدیق پہلے والے اکھان دی خود اکھان ثانی اکھان دا میں اکھان دے نال جوڑ چھوڑیا ہے جوڑ ایویں کہیں عمارت دی سل کو ڈوجھی کریں دی مضبوط سل جیویں جڑے قدردان بندے ہو سن اوہے کم دی قدر کرے سن میری محنت تے غور کرتے کو ترکڑی دے وچ تلے سن بہت اچھے اکھان منظوم کرتے نبلی کتاب حکمہ پیاں چھپیندا کتاب دا نا ہے کرنے بھرنی جو پیش خدمت پیاں کریندا پسند مخفی تسا کو بھی آ ونے اگر ایک کتاب میں دی دعا کرا ہے کرے تا بخشش خدا میرا بے حساب میں دی واہ کمال نہ کتاب دا کرنی بھرنی جی میں کرنی اوے بھرنی تساں ان وچ اپنا خاندان دا میں دسنا اپنے خاندان دا ذکر کیتے ہوئے اپنے قبیلے دا عباسی جی اچھا میں تجربہ جڑے نا آپس وچ بیٹھ کے جڑی گال ہوے نا او بندہ ایک بے نال اگر میرے کو کوئی علم ہے تو میں کو شیئر کرا اگر کیا نہیں تو میں کہیں کو پوچھ گنا ساری بربادی دا راز یا مجھے بے ہے کہ میں کو پتہ کہنا میں پوچھا نہیں جب کو پتہ ہوں ڈشا نہیں تو پوچھ گنا چاہیے اے عباسی خاندان کیا حضرت عباس بن عبد المطلب دی اولاد ہی چویں نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے چچا دی اولاد ٹھیک ہے لیکن تسا خان سے بنے نا وہ قریشی خاندان قریشی ہن والی تھا تو خان تھی کہ نواب جو تھی کہ تھا تو نہ اپنی ریاست قائم کر نہیں تھوڑا احسان ہے عباسی خاندان دا کہ تسا سارے نال شامل تھے پاکستان نال کہ تسا تو آزاد ریاست آوے یہ احسان ہے بلکہ کچھ یہ بھی روایت ہے کہ پہلے جڑے ادارے کو پہلی تنخواہ ہی عباسی خاندان ٹھیک ہے نا وہ میں سارا کچھ پڑھی بیٹا تو تھوڑا احسان ہے جی سوجل بھی ساری آج جو گفتگو کیسی لگتی پہ سوجل بخاری صاحب او جی ماشاءاللہ صحیح جھوک ٹی وی دے آ کے بہت چنگا لگتا پہ اور بہت فخر محسوس کرے پہ ہیں اور میں شکر گزار ہاں جناب دا صحیح مختار مخلص صحیح تواڈا دے رضوان کلندری صاحب ہونا دا کہ سریکی دی خدمت دے حوالے دے نال جتھاں بے ڈھیر سارے ذرائع کام کرندے پن اتھاں جھوک ٹی وی بھی اپنا بھرپور حصہ ایندے وچ پیندا پے سریکی دی پروموشن واسطے اور سریکی زبان دے ودھارے واسطے تاں
मैं दुआ करना कि अल्लाह तबारक व तआला सारे ई प्लेटफार्म को फलदा फुलदा रखे और इत्थां आए रोज़ सारी सरैकी धरती दे वड्डे वड्डे महान लोग दे सरैकी दे नाल जुड़ा रखने वाले फनकार शायर आर्टिस्ट इनके उन्हें रोज़ बरोज़ आंदे वेंदे रह वेंदन और अपने फन के हवाले दे नाल गुफ्तगू भी कर वेंदन जी। तो मैं उन्हें पर बहुत शुक्रगुजार हाँ। सोजल सिंह तुसा कोई अपना कलाम जरूर सुनाओ जा कोई डोड़ा कोई गजल सही बिस्मिल्लाह। जी बिल्कुल मैं तो सुन वैसा कि उम्मीद दा है को उभरदा से जहां में रात काली को रोलना है। अच्छा कि उम्मीद दा है को उभरदा से जहां में रात काली को रोलना है। मैं धरती जाया दी बेकसी ते भी लाजमी यार बोलना है। बहुत अच्छे कि जिथा के मेडिया नवेल नस्लां को जिंदगी दी अमान मिल से। वाह वाह। जिथा के मेडिया नवेल नस्लां को जिंदगी दी अमान मिल से। मैं एजा रस्ता भी अपनी धरती दे बेकसां किते गोलना है। बहुत अच्छे कि तू ए ना समझी कि तेरी रियाया दे वांग मैं भी ना बोल सकसा कि तेरी रियाया दे सामने सोझल मैं तेरे राज़े को खोलना है। उम्मीद दा है को उभरदा से जहां मैं रात काली को रोलना है। वाह वाह वाह। उम्मीद दा में से जहां रात काली को रोलना है। सही सोजल बुखारी साहब का कलाम सुनते पिया से वाला वाला ने है सी अपना नवाब खादिम मखवी साहब बाबा सरेकी और मेरे को बड़ा लफ्ज़ होता तो मैं उन्हें अलावा बाबा सरेकी एक बहुत बड़ा लक़ब है बहुत बड़ा खिताब है सरेकी ते काबिल इज़्ज़त काबिल एहतराम। बाबा जी आज तो सफ़र कैसा रह गए आज किवें मुल्तान जावना थे बाबा? माशाअल्लाह मुल्तान और जनाब किबला काज़मी साहब दा मुशायरे दे विच शिरकत करने आए उन्हां दा फरमान थे उन सिलसिले च आए से मुल्तान। अच्छा जी सर बहुत अच्छे। और एक तुसा सारे ये अदारे की थोड़ी दुआ कर छोड़े सो जी जो एक गरीब आदमी थी कि एक बहुत बड़ा इदारा चलाई पाए जी सर और ये सालाना प्रोग्राम में होंगे सकाफती प्रोग्राम में इंशाल्लाह तो थोड़ी जेर सदारत थी सी अल्लाह दे हुक्म नाल आज इस प्रोग्राम के तवसत नाल असा ऐलान करें पे क्योंकि हकदार भी तुसा ही वे ते और तुसा को भी कलाम जरूर सक सुने सो जी उनके बाद तुहाडे अपने प्रोग्राम का भी टाइम थी खड़े सरकार बिस्मिल्लाह। मैं को जो अखाड़ा दे उत्ते करना पिया जी इनको देख सो जी बिस्मिल्लाह। सजण आवन अखी ठरन। अच्छा बल्कि सजण आ गन सजण आ गन अखी ठर गन करते सजना दे दीदार ओ सच है मखफी अखी उत्ते पिपलियां दा नहीं होंदा वनना पार ते पुछड़े लांघे नहीं पार दे पुछड़े लांघे पढ़ बिस्मिल्ला दे तरप मार ओ सोचे पिया बंदा गया सोचे पिया बंदा गया रब दी आसता बेड़े पार शी बुख मरे द्रभना चरे शी बुख मरे द्रभना चरे क्यों छोड़ी ए कौल विसार ओ मंझी को है बुढ़न मेणा मंझी को है बुढ़न मेणा लख दरिया पे होवन तार। और इधर तो चार अखान पेश करन दा पिया चिट्टे कपड़े खिसे खाली ई सब गोलते कुछ ना फोल वो कपड़ा विच है सभे नंगे कपड़ा विच है हर कोई नंगा दोल दे विच है सारा पोल। वाह वाह ये सी सोने सोने अखान सुनने बयान नवाब खादिम मखवी साहब। मैं खादिम मखवी साहब बाबा सरेकी काबिल इज़्ज़त काबिल एहतराम थोड़े हम असर कुछ बुजुर्ग जान तो रुखसत भी थी कि उस कुछ दे कट्टे सब पढ़ते भी वधे वे नवी नस्ल भी है तो एक मैं एक औखा जिहा सवाल करना पिया कि तुसा को केड़े शहर नाल बह के या मुशायरे दे विच उन्हां को सुनवा करके तो ढेर मजा आए। सही बिस्मिल्लाह। मैं सही शुरू तो ख्वाजा साहब का दीवान पढ़े मेरे वालिद साहब भी शायरी करने हैं जी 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 तो ये माहौल है देखो वो शायरी एक में अलमिया असाद अक्सर हम देरे टैलेंट तो ज्यादा है लेकिन उन्हें तरबियत दा उस्ताद कामिल ना मिला वाल और वेंदा है कि बहर को शुरू की तो तवल बे तिल के वाल ए रोला है अच्छा कलाम जेड़ा है हर किस्म दा उसे रखी दो साकू भांदे जी जी
لیکن وہ عروض نال گرامر دے روح نال ہر حساب نال جہاں پورا کلام ہے. ٹھیک ہے صاحب میرے سوال دا صحیح جواب نہیں دینا چاہتے بھی کہ کو خوش کراں کہ کو راضی ناراض کراں میں سمجھ گیا. بہر ایک میں پہلے آگے جو کا سوال کرنا پیا میں بھی ایک حوالے نال بھی گال کر رہا ہوں کہ شہری شعور کو نہیں شہری کوئی بھی شاید نہ ہے جی سگو سمجھ نہیں پہ آدھے. بہرحال میں ایک انت کر چھوڑا کہ شہری ایک پیغام دا نہ ہے ایک سنیے دا نہ ہے ایک درس دا نہ ہے ایک تبلیغ دا نہ ہے یا عام لفظیں میں شہری او چنگی ہے جی تاری ساری دھی بہن کو فائدہ دے. جی بالکل سجل بخاری صاحب شہری رضوان کلندری صاحب شہری او چنگی ہے جی تاری ساری دھی بہن کو فائدہ دے او اس تو اچھا تاثر گنے نہ کہ اس تو برا تاثر گنے. میری دھی بہن میرا دوترا میرا پوترا میرا بیٹا فخر کر باوین یہ سارے بزرگ دا کلام لکھا ہوئے جی میں انہیں دے کتاباں دے نہ دیکھو تا ان دے وچ بھی محاورہ کھڑے دیا اور یہ عمر دے وچ انسان دی زبان ہی محاورہ بن ویندی ہے ضرب المثل بن ویندی ہے. انہاں دی کتاباں بھی ضرب المثل ہیں. میں تھوڑا تا انہاں نے سگو ٹائم دیتے اور تسا سجل بخاری سے میں تسا شکریہ ادا کرو چا سی. جی جی میں ان بے حد شکر گزار ہوں جھوک ٹی وی دے یہ کو جھوک ٹی وی کو جتنے لوگ ان کے چلیں دے پہن اور ان دے خدمت گزار ہیں اور جتنے مہمان ہیں بابا اسراکی اور بالخصوص سہیں مختار مخلص سہیں توڑا سہیں رضوان کلندری صاحب دا میں بے حد شکر تے میں تھرے تھا. ٹھیک ہے صحیح مہربانی سی سجل بخاری صاحب صحیح بابا جی کو آخری پیغام صحیح بسم اللہ. میرا شہریت دینا میں کیونکہ انقلابی شہر بھی ہاں ہم نہ دے علاوہ نہیں سر میں پہلے ذکر کر چکا کہ تھوڑا ہر صنف لکھے سر یہ نہیں جو میں کوئی گال تھوڑی چھوڑ گیا ہوں میں نظم کا بھی حوالہ دیتے تو ہر صنف تو مراد ہے جن انقلاب بھی ہے معاشرہ بھی ہے اپنے وسیب دا محرومیاں بھی ہیں. ویسے چولستان تھوڑے نال لگ دے تو سارے کو ویسے بھی اعلیٰ شہر ہو سرکار بسم اللہ. جی اور میں کہ جو اپنی بولی چھوڑتے مخفی جی اپنا نسلاں کو نہ رول او تو ہیں پتر سرکن مادہ اپنے مادی بولی بول نہ بن شیر بہاول پردہ اچھا نہ بن شیر بہاول پردہ نہ بن تو ملتان دا شیر او دھرتی دی جنگ لڑتو مخفی دھرتی دی جنگ لڑتو بنتے صرف سارا کستان دا شیر. مہربانی سی میں سر نال تشریف رکھ دین خالد مخفی صاحب میں انہیں دے بھی جڑا نا انہیں کو بھی مہربان میرے اپنے پروگرام والے پاسے آنے ہیں پروگرام دا ویلا مکے والے پاسے ٹور پہ تو میں ڈٹھے جو اکثر سارے بابا اسراکی دے کٹھے خالد خان نال ہوں دے تا اگر انہیں کو نال نہ سے ملیں دے یا انہیں تعارف نہ سے کریں دے یا انہیں دے تاثرات نہ سے گن دے تا نہ سارے کتے نہ انصافی آئی تو میں خالد خان کو پوچھتا کہ آج دے جڑے پروگرام آج دا انٹرویو صحیح انہیں دے والد محترم سارے بزرگ بابا اسراکی نواب خادم مخفی صاحب سجل بخاری صاحب اور رضوان کلندری مختار مخلص اور یہ جھوک ادارہ جھوک ٹی وی جرا سریکی دی خدمت کرنا پہ تو کوئی تھا کہ کیا محسوس تھا یہ سب جواب دے سوچا صحیح خالد مخفی صاحب. ماشاءاللہ صحیح بہت خوشی تھی پی ہے جی اور خاص طور تے میں کو یہ گال تے میں فخر محسوس کرنا جو میں بابا اسراکی سردار خادم حسین مخفی صاحب دا بیٹا واہ واہ بس میرے واسطے بہت قابل فخر گال ہے. مہربانی خالد خان بڑی مہربانی شکریہ. تو بس آخر تے ایک گال جناب دی نظر کر کے جزگین سوں کہ میں ہاں جو سریکی علیساں سریکی میں بالیں کو مخلص سکھے ساں سریکی میں ہاں جو سریکی علیساں سریکی میں بالیں کو مخلص سکھے ساں سریکی میں اپنے تعارف کو زندہ رکھے ساں میں اپنی قبر تے لکھے ساں سریکی میں اپنی قبر تے لکھے ساں سریکی. ناظرین والسلام اللہ حافظ خوش رہو آباد رہو. جو کا وسن سے رضوان کلندری دے تھوڑا